سامین کافی دوستوں کی فرمائش ہے، خصوصاً ممبر ملک فاروق پوڑا صاحب، ملک تنویر پوڑا صاحب، انہوں کی فرمائش تو پہلے ایک دوڑا نظر کرے سن جناب چیئرمین ملک منیر پوڑا صاحب، دوڑا دے لفظوں سے توجہ بال کے اندر غریباں دے ودے آپ تا ناز کریں دے جد گزرن کول بیماراں دے او ودیائی دے بول مرید تے مظلوم دے دکھے اوئے جگرے تے سجی آن کے نمک دھڑی دے سچی گالے رزوی اپیڑ پومل او بندے انیوں ساڑ کڑھی وی سارے اجڑڑ دے اجڑ دے تاڑیاں نہ مار وے سا
बाजार में खाना पान में खा लेते असा भी हाँ कोशिश करता से बच सकते बीमार कोशिश करता से बच सकते बीमार मैं पता के कर सकते मैं पता के कर सकते जना थोड़े गुना I'm not afraid to die.
بہت شکریہ. اللہ تعالیٰ میرے تمام بڑا سرداروں کو سلامت رکھے. بےحد میں